وہ جڑے اج جناب ذلیل ہو رہے ہیں جی کل پین دھکے اونوں کنوں شاہ محمود قریشی نو پین کل دھکے او جناب بول پیا ہن کہندا کہ یہ میرے ساتھ زیادتی ہو رہی ہے. میں کہا زیادتی تے اس وقت ہو رہی سی جدوں تو حضور دے غلاماں تے شل چلا رہے سی. زیادتی اس وقت سی جدوں حضور دے غلاماں تو سیدھے فیر مار رہے سی. تے شاہ جی اے حالے انہاں دے دھکے پین تانوں کہ کل تک جڑے تواڈے حکم تے ساڈے تے گولیاں چلاندے سن تے حالے اسلام دا دھکا باقی ہے. کیونکہ تسی ناموس رسالت نال غداری کیتی, تسی فرانس دے نال یاری نبھائی تے اسی اس وقت تانوں کہندے سی کہ فرانس دے نال یاریاں نہ نبھاؤ, حضور نال وفا کرو. تے اے حالی انہاں دے دھکے پے رہن جڑے کل تک تواڈے حکم تے ساڈے تے گولیاں چلاندے سن تے جس دن ساڈا دھکا پے گیا تے لگ پتہ جانا ہے ہیں جی. زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد زندہ آباد. کیا بات کیا بات کیا بات کیا بات. اے کیوں ساڑھے دھکے تو مراد اسلام دا دھکا ہے, کیونکہ اس نعرہ جو لاندے ہیں دیکھو دیکھو کون آیا, دیکھو دیکھو کون آیا. ہاں ساڑھے دھکے تو مراد ہے کہ اسلام دا دھکا جدو پینا ہے. جدو اسلام دا دھکا پینا ہے نا تے اگلا پاسا قبر جا کے کھلنا ہے شاہ جی ہیں جی. اس واسطے اج بھی موقع ہے, اج بھی حضور دے در تے آ جاؤ. تسی ذلیل ہونا ہے, قیامت تک ہونا ہے, تہاڈیاں نسلاں نے بھی ذلیل ہونا. کیوں؟ اس واسطے کہ اسی ایک مرد کلندر دی زبان تو سنے آیا اللہم احسم عددا وقتلہم بددا ولا تبقی منہم احدا. اسی مرد کلندر دی زبان تو ہی سنیا کہ انہاں نے بھی ذلیل ہونا, انہاں دی نسلاں نے بھی ذلیل ہونا. تسی قبر وچ بھی ذلیل ہونا, حشر وچ بھی ذلیل ہونا. اسی اج بھی منبر تے کھڑے ہو کے کہہ رہے ہیں کہ ستمکار ادھر آ, ہنر آزمائے. کل تک تسی ساڈے تے ظلم کرتے سی, اسی اج بھی اوتھے ہی ہاں. اسی اج بھی کہہ رہے ہیں کہ ستمکار ادھر آ, ہنر آزمائے, تو تیر آزما جگر آزمائے. اور اے تے حالت دنیا ہے تے قیامت ہے کہ باقی ہے. تو اس دن اسی تے جناب ہم سوئے حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ, اور قافلہ ہوگا رواں قافلہ سارار کے ساتھ ہیں جی. اس دن تے جدو حضور بھی اتنے جلوہ گر ہون گے تے اتنے جناب حضور بلان کے جدو کہ فرانس دے جڑے یار سن وہ ایک سائڈ تے آ جان تے جڑے اس وقت میری غلامی دے جناب نعرے لارے سن وہ بھی ایک سائڈ تے آ جان. اس واسطے تسی انہاں حکمراناں دیاں اے سارا کچھ ویکھ رہے ہو, انہاں کول اپنی جان چھڑاؤ. 2024 دے اندر ہر گلی ہر محلے دے اندر یار بڑے تسی ووٹ دے دتن ہیں جی, گلیاں نالیاں واسطے ہن حضور دے دین واسطے ووٹ دے. ایک توڑا ووٹ پتہ نہیں کتنے جناب جو ووٹ دین دا مطلب ہے تو جو سیاہ سفید کریں گا سی تیرے نال. دسو شرابی زانی انہاں دے نال تسی ہو, کوئی شراب پیندا ہے تسی کہندے ہو کہ اسی شرابی دے نال حمایت کردے ہو؟ دسو کردے, اچھی بولو نا. ہاں تے پھر انہاں نوں تسی ووٹ کیوں دیندے ہو؟ شرابی شراباں نہیں پیندے, پارلیمنٹ وچ کئی واری شراباں پھڑیاں گیاں. تے زانی تے سود اے گیا کہ اللہ کہندا ہے کہ جڑا سود نہیں چھڑدا وہ اللہ دے نال اللہ رسول دے نال اعلان جنگ کرے. فلسطین نال تے جنگ کر نہیں سکدے تے اللہ نال جنگ جیت سکدے. تے پھر تسی دسو سود حرام ہے کہ نہیں؟ تے پھر ووٹ کیوں دیندے ہو؟ ووٹ دا مطلب ہے تسی سود کھاؤ اسی تواڈے نال تے 70 سال تو سود چل رہا ہے اس ملک. اس واسطے ہن جڑا ہر گلی ہر محلے وچ اکو ہی نعرہ لانا ہے کہ دیکھو دیکھو کون آیا, دیکھو دیکھو کون آیا, دیکھو دیکھو کون آیا.